اچھو خان صاحب۔ بسم اللہ، حکم۔ گرمی کداں؟ اوس طرح سرکار۔ کی حالات نیں گرمی دے؟ برے، ماڑے۔ تے یو پی ایس؟ نہیں۔ جنریٹر؟ بالکل نہیں۔ سولر پلیٹاں؟ نہیں، صرف ویٹر۔ تے ہتھ والیاں پلیٹاں؟ اوہ وی نہیں، دھون والیاں۔ تے پکھی؟ اوہ ہے۔ اوہ اک پکھی آ، ست جی نیں۔ ہاں جی۔ کداں فیر ونڈ کے، 5-5 منٹ؟ واری واری۔ واری واری۔ ہاں جی۔ خان صاحب، ایہہ جیہڑے بتی بند کردے، ایہناں نوں کی کہوو گے؟ ایہناں نوں میں کی کہواں گا، دسو؟ نہیں، فیر وی یار، کوئی ایہناں نوں خیال نہیں ہیگا۔ ایہہ اچھا نہیں کر رہے، برا کر رہے عوام نال۔ ہاں، صحیح گل آ۔ بہت ماڑا کرن ڈئے۔ خان صاحب، کتے بتی چلا کے تانپورا آن کرنا پے جاندا۔ ہاں، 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 اچانک سر کرنا پیندا سر۔ تہاڈے ڈھولک والا تے رولا نہیں، گرمی چ تے ڈھولک وی پھڑن نوں دل نہیں کردا۔ نہیں کردا، ہتھ بھِج جاندے پسینے نال۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ بھِج گئے پسینے نال، تے بھِج گئے کنڈلاں والے۔ ہاں، ہاں، ہاں۔ کیا، کیا؟ ایہہ بیک گراؤنڈ ہے۔ کیا ہے؟ بیک گراؤنڈ آ؟ بیک گراؤنڈ، ہاں جی۔ کیا کہنے خان۔ ہاں جی۔ خان صاحب، تہاڈے گھر یو پی ایس لوا دیاں؟ لوا دیو، مہربانی تہاڈی۔ تے اوہ چارج کداں کرنا؟ بتی تے آؤندی نہیں۔ اوہ آپے ہوندا رہے گا۔ تے بتی آؤگی تے ہوندا نا اوہ۔ ظاہر ہے، لیکن جنا وی چاہیدا اونا کر لیا کراں گے، لگا رہے گا۔ اک پکھے والا لوا داں، اک پکھا چل جایا کرے۔ بہتر آ۔ جتھے تسی ہووو بس۔ صرف کلے۔ ہاں۔ ہاں جی۔ لو فیر تہانوں یو پی ایس لوا دینا خان صاحب۔ اوکے سر، مہربانی۔ اک کمرے چ تہاڈی اک بتی تے اک پکھا چل جائے گا۔ اوکے ہو گیا۔ بھاویں 2 گھنٹے چلائی رکھو۔ ٹھیک ہے۔ ڈن ہو گیا۔ زندہ باد۔ کل لگ جائے گا تہانوں۔ مہربانی، مہربانی۔ ٹھیک ہے جی۔ اوکے سر۔ ڈن ہو گیا۔ ڈن۔